یکل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل نساء من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وعینًا حتیٰ تسکنہ ورزقاتہ ان وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا اللہ یا اللہ یا اللہ یا ربی یا ربی یا ربی یا حیو یا قیوم یا ذو الجلال والاکرام اسالک بسمک العظیم الاعظم ان ترزقنی رزقا واسعا حلالا طیبا برحمتک یا ارحم الراحمین. مالک اللہ عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما. تیرا پیارے بھائیاں دا اہتمام سعی و محنت خرچ اخراجات لنگر نیاز اپنی بارگاہ وچ قبول فرما. حاضرین جتنے بیٹھے نیک حاجات قبول فرما. اچھا جو بیمار ان مالک اللہ صحت کلی عطا فرما. حسن نزا سیدا کو میرا مالک صحت کلی عطا فرما. چودہ دی عزت صدقہ جو مومنین مومنات بیمار ان صحت عطا فرما. جو پریشان ان پریشانیاں دور فرما. مالک اللہ جو مقروض ان قرض ادا فرما. سین دی عزت دست کا جتنے حد دعا واسطے بلندن اسے سال کربلا اور شام دا زوار بڑا. جو مومنین امتحان دین دے پین میرا اللہ حسین مظلوم دے آخری امتحان دست کا عزاداراں دے بچوں نو کامیابیاں عطا فرما. ذکر دست کا چودن دی عزت دست کا بانیان دے جتنے ٹر گئے اندر جات بلند فرما. شاید بھائی دی والدہ مرحومہ دی قبر نو اپنے نور نال منور فرما. بھائی امیرن سائیں دے بھراواں نال دوستاں نال رشتہ داراں نال انہاں نو ہمیشہ آباد فرما. زندگی اندر آز فرما عزاداراں دیاں. میرا اللہ جیویں چودہ چاند دے نسا سارا نو نمازی عزادار بڑا. سارے وقت دے امام امام قائم بادشاہ دا مالک جلدی ظہور فرما. رب صلی اللہ محمد و آل محمد. ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے باوازے بلند صلوات سارے جلال سارے بندہ صلوات نہیں پڑھی کوشش کرو. ممبر تو لہاون والی صلوات نہیں مجلس پڑھاون والی صلوات باوازے بلند صلوات. اپنی اپنی نیک حاجات دی قبولیت واسطے اپنے اپنے ٹرگیاں دی بخشن واسطے بے اولاداں دی اولاد واسطے بیماراں دی صحت واسطے مقروض مومنین دی قرض دی ادائیگی واسطے پریشان مومنین دی پریشانی دی دوری واسطے آپس وچ پیار محبت واسطے نفرتاں دی دوری واسطے امام قائم بادشاہ دی آمد واسطے باوازے بلند صلوات آل محمد. نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری باوازِ بلند نعرہ حیدری حسینیت زندہ باد سارے بولو یزیدیت مردہ باد اہل بیت کلہم دشمنت لعنت بے شمار بی بی سیدات دشمنت لعنت بے شمار بالاخص کنفذ کتے تے لعنت بے شمار مل کے باوازے بلند صلوات سارے جلال. اجازت ہے میرے بزرگاں اور بھائیاں دی مجلس سنا ہوں. الحمدللہ چنے ہوئے عزادار منظوری علی عزادار خلوص والے مومن. اچھا مجلس صبح دی شروع ہوئے تو میرے خیال وچ عزاداراں نو کسے ذاکر اپنا مقام نہ دس آیا ہو سی. جو حسین دے عزادار دا مقام کیا ہے؟ غیرت مند امام دا غیرت مند بیٹا تھوڑا تے میرا چوتھا تاجدار ولایت بابا میر سنگھ. میرا مولا سجاد فرمیندے نے مجلس تو ایک دن پہلے میں سجاد اپنے بیٹے محمد باقر کو نال لا کے ہر عزادار دے دروازے تے ون کے کنڈی کھڑکا کے دعوت دینا تا بندہ مجلس حسین وچ آندا ہے. او بھائی میں تا تساں سارے عزاداراں دے جھتیاں دے نوکر ہاں. توڑے جو سید ہاں میں عزاداراں دے جھتیاں دے نوکر ہاں. اس وجہ کو جو تساں میرے چوتھے مولا دے دعوتی ہے کیڑا وڈا مقام ہے یار تساں حسین دے عزادار.
مجلس حسین جنت شبیر چودن ذکر امام بہرگاہ بابا میر سنگھ میں آدھا رہا آدھا بھی خیرت مند اور حلالی بند ہے حرامی دی ضرورت نہیں جو چودن ذکر آوے کوشش کی تھی کرو عددار ہوں دے وہ چنگے جیڑا ذکر سنے والے ذکر کو داد دے وے پانچ سات کلو اندر سر حلامن دا ثواب کئی کتاب وچ نہیں لکھا جو ملنا ہے زبان حلے سو تا مدینے والے ایرے وے دل پالن خدا دی قسم نیت دے دن حیثیت نہیں وے تھے بندے کو منگن دا ڈاوے بندے کو پنن دا ڈاوے بندے کو جھکن دا ڈاوے اتنا دین دن جو ول کئی دروازے تے ونجن دی ضرورت ہی نہیں ہو اور مولا گوائے اٹھ دفعہ دا بھین بھرا دا زوار کل پھر کربلا جا رہے ہیں قسم جا کے پیا دا امام حسین مظلوم دی اتھا بولن نال استا مل دین اتھا بولن نال رزق مل دین اتھا بولن نال خوشیاں مل دین اتھا بولن نال دکھ دور تھین دین اور خدا دی قسم سادات غیر سادات جتنا جھک کے آسو جتنا مر مٹ کے باسو کوئی ایڈے وڈے لجپالاں دا ذکر ہے ہنے مجلس ختم ہو سی ہنے مدینے والے تھانوں اتنا اونچا کر کے واپس ٹرے سی حقیقت ہے نا جی ساؤنڈ والے لالے دا ساؤنڈ چنگا ہے تے میرے خیال وچ ایندے واسطے صبح دی کہیں دعا نہ کیتی ہو سی بابا میں چا کرے نا اللہ میرا اینا ساؤنڈ چنگا ہے کوئی اسے سال کوئی پانچ سات مشیناں بئیاں تے 10 12 نویں نویں ڈبے بھائی عطا کر جی تے اللہ کو ڈھیر رزق نصیب فرما میرا اللہ انہاں کو خوشیاں نصیب فرما لالا ہونی کوئی تھیں ٹھیک رکھیں خراب تھیا تو دعا تبدیل ہی تھی ویندی ہوندی ایک سیکنڈ تو ضائع نہ کریں دا چونکہ سچیاں دا ممبر ہے ایتھا جھوٹ چلدا نہیں مجلساں دو ترے ہن برا ان ویر ان جگر ان میرے شاید می آن نال امیر بابا وڈا برا ہے جی مجبور کیتا نے میں بہ گیا ہوں اگلے بانیاں کو جواب تا میں دیونا انہاں تا نہیں دیونا نا چلو لین جانے تے حسین جانے انہاں دی بھی منت کر چھوڑے سن کل پھر میں زیارات تے جانا میں کہ چلو میں پہلے پڑھن دے اج میں صبح دا آیا ہاں جی چلو انہاں اپنی مرضی کیتی ہے ولی سردار دو ہندی جی اللہ زندگیاں کرنے تے مولا سلامت رکھے ایک سیکنڈ تو رضایا نہ کریندا پڑھا لکھا دا کرا تے اپنی قلم دا لکھا ہویا ایک ایسا قصیدہ پڑھدا جو ساری تھکاوٹ سستی تو نکل کے بہر کے دشمن علی دے گھر چلی جا اجازت ہے نا جی 10 محرم دے پہلے پہر پہلا پہر سمجھ دے ہو محرم دا صبح دے ٹائم سادات دے خیمے چوں 13 سالاں دا ہاشمیاں دا چند نمودار ہویا ہے بھائی جان بادشاہ حسین نے شہزادہ امیر قاسم نوحان نال لایا پیشانی چمی منہ چما میرا مولا فرمیندن قاسم چاچے دا دل لئی اج کوئی حملہ نہیں دکھیندا چاچے میں دے دا اگر حسن برا ہوئے تا کیڑا سونا لڑیا چاچے دا دل لئی میدان ون نوجوان چبا دی پہلا نوجوان ہے جے کو میرے مولا امام حسین نے چاہ کے گھوڑے دی زین تے سوار کیتا اور میرا مولا گوائے سادات غیر سادات جدا زمین تے ہے تا قاسم ہے جدا زین تے ہے نہیں پتہ لگتا جو حسن ہے یا قاسم ہے 9 لاکھ دے وچ حسین دے بھتریجے حسن امیر دے بیٹے 9 لاکھ دے وچ میرے مولا نے اپنا گھوڑا دوڑاونا شروع کیتا 9 لاکھ دا مخاطب ہوئے عمر ابن سعد دے نام انہاں نے سربراہ دے نام لعنت ہوے انہاں نے سربراہ دے نام حقل مری میرے مولا نے او عمر ابن سعد مولا فرمیندے میں محمد دا نواسا میں علی دا پوتا میں حسن امیر دا بیٹا میں ہر غیرت مند انسان دی غیرت بچاون والے بادشاہ دا بھتیجا میرا مولا فرمیندے 9 لاکھ سنو آؤ میں دساواں جو میں علما والے جلالیاں والے مرشد سخی عباس دا شاگرد لیکن میرا تعارف نہیں میرا مولا فرمیندے نے میرا تعارف نہیں اے میرا حسب اور نسب ہے ریاتی داد دا نہ میں کہلا نہ میں حقدار ہاں نہ میں منگدا حق سید دا کھاونا نہیں خدا دی قسم میں ساری تھکاوٹ
نکل کے بہر کا دشمن علی دے گھر چلی ونے اجازت ہوئے تا امیر قاسم جنہ اپنا تعارف کرائے حسن دے بیٹے وہ تعارف قصیدے دے رنگ نال سنا لے مازا دارن مولا فرمیندے نے سن لو میں ہوں قاسم سن لو میں ہوں قاسم سن لو جنہیں سر بھی نہیں ہلایا وہ ڈبل وستے رہو بھائی سیدان دا کم میں عزاداراں دے حق کی دعا کرنا عزاداراں دا کم میں جنت جو بہ کے جنت نو حسین بناونا لالا نیلے جوڑے والا چاچا تھوڑے پچھو والا بندہ دہویں اباسی کراس کیتی وین بھائی اے دے چنگے موسم وچ ہوا کھلی کھڑی ہے نا چھڈی جو زندگی اندر آدھو میں نو لکھ دی اکھی جگبا کے حسن امیر دا بیٹا اپنا تعارف کرا کے میرا مولا فرمیندے نے حق ملے گا میری بات بات میں بس گیا حسین میری ذات میں حق ملے گا میری بات بات میں بس گیا حسین میری ذات میں ہاں میرا سر حسین پر نثار ہے میرا ہاتھ ہے خدا کے ہاتھ میں میرا سر حسین پر نثار ہے میرا تے ہے خدا کے ہاتھ میں ہاں دوڑ جاؤ بھاگ جاؤ خوف کھاؤ جا بچا میں کھڑا ہوں بس تمہاری گھات میں چہرے تے جلال نہ آوے دن بچہ جنگ کرے سی اس ویلے بادشاہ دے چہرے تے جلال آئے جلال دی نگاہ نال انہاں نے پاسے لے کے مولا فرمیندے نے تم اسی لیے ہو بے ادب ہوئے
اگا شعر ڈھیر ہیں میں چھوڑیندا پیا جی میں پڑھدا پیا تساں میں دات نیوے پھیریندے جی دل پی یاد ہے اج صبح دی مجلس شروع ہوئی ہے نا جی ذاکر سوزیاں نے ڈھیر پڑھ گئے نا جی کہیں ذاکر پشتو دا قصیدہ پڑھے کہیں نہیں پڑھن میں سناواں تو کو پشتو دا قصیدہ چلو سرے کی تے پنجابی تے جو نیوے بولیندے انہاں پشتو والا قصیدہ بابا میر عرض ہے اجازت میں سناواں حسین او بادشاہ ہے جو ہر قوم منے ہے جی اے کوئی پانچ سات دی وارا پہلے ایک پنڈی مجلس پڑھی سے بابا مشتاق شاہ جی تے اساں اکٹھے انہاں وقت میرے تو پہلے پڑھے تے انہاں کہ بھائی میرے تو علاوہ کسے ذاکر پاکستان وچ پشتو دا قصیدہ کہ پڑھے تے دساؤ انہاں پڑھے ایک شعر تے میں اگلی مجلس تے میں کہ بابا تیرے نال میرا وعدہ ہویا جتھے تو پڑھ سے میں تیرے نال پورا قصیدہ پشتو اللہ تے کو سنا سا والک مجلس پڑھی سے اس علاقے چکوال دے علاقے دے وچ انہاں ایک شعر پڑھے تے میں پورا قصیدہ پشتو دا سنا دتا اجازت ہوئے تا امام زمانہ سامنا چاہتا تو امام زمانہ بادشاہ دی دعا پٹھان کیویں منگدے ہیں سنا میں پشتو والا قصیدہ جی سارے واہ واہ تے میں کریندے پے جی میں تساں سارا کو پشتو آندی ہو چلو میں کوشش کریندا نال تو کو ترجمہ ہی دساندا ویسا ہے اجازت امام زمانہ دی دعا مانگو جی بابا جی تھوڑی دعا ہے جی عبادت کرو لے کا قصیدہ پڑھاون والی صلوات پڑھو بابا سے بلند صلوات واہ واہ جو کریں پہ تھوڑا سمجھ آئیے جی ہر کلا راشا ماں مولائی ماں میں دو جہاں تا سوچے رازے بیا مجھتا ملائی ہی اماں ہر کلا راشا ماں مولائی ماں میں دو جہاں تا سوچے رازے بیا مجھتا ملائی اماں الاجل ہمیشہ جی وہ پہلی صدر جڑی میں شعر پڑھنے لگا نا ان دی پہلی صدر دا ترجمہ ہے ہے مولا مہربانی کرو ظہور فرماؤ زمانہ ظلم تو پورا شوب ہو گئے چاروں طرف بے غیرتی تے بے ایمانی چھا گئی ہے حسین دے عزاداراں تے بے گناہ الزام پہ لگ دین مولا ہن بس کرو آو اپنا جلوہ دکھاؤ آو قدردان لوگ اسے حوالے نال شعر سناوا کیوں ہیں بھائی زندگی ہوے اینو امیر سائیں ہاتھ بدن چا بس بس کرو اے قصیدہ ماشاءاللہ اجازت ہوے تے قصیدہ سناوا جناب میسا میتی مار دا قصیدہ چاچا رتی ڈوپی والا تیرا پروگرام ہے سناوا قصیدہ ہن تا بجلی وی آ گئی ہے پچھے اچھا اچھا بس میسم کی تا سولی تے اعلان میں دے کی تے ذکر علی قرآن میسم کی تا سولی تے اعلان میں دے کی تے ذکر علی قرآن ہاتھ بلند کر کے ہے کے حلالی حرامی بھی پہچان
ورنہ موت دی سزا دسوں۔ اس ویل علی دے دیوانے مستانے دے چہرے تے مسکراہٹ آئی ہے، مسکرا کے جناب بھی سمجھ مارے نال پسرے کہہ جائے جے دے دل وچ پیر علی دے بغض دی باری ہو سے، اے فرمان رسول داؤں دی ماں بازاری ہو سے، جے دے کیا بات ہے۔ سلام ہے بھائی، سلام ہے، حد نہیں خیر ہوے اے حد چلا بات جا دے حرم علی سے مت سمجھ کر بلا جے تولا نہ پیو دے زندگی دے نال میں علی دا دیوانہ مستانہ مسکرا کے نال بسرے کہہ دے جے دے دل وچ پیر علی دے بغض دی باری ہو سے، اے فرمان رسول داؤں دی ماں بازاری ہو سے، جے دے دل وچ پیر علی دے بغض دی باری ہو سے، اے فرمان رسول داؤں دی ماں بازاری ہو سے۔ پیر علی دا ہمیشہ جی وہ آدمی سم علی علی کرنا چھوڑ ورنہ موت دی سزا دے سوں۔ میسم دے کمینے، موت کا لفظ بہت چھوٹا ہے، علی کے دیوانے کے لیے موت کا لفظ بہت چھوٹا ہے۔ میسم دے کئی دفعہ میسم کو زندگی دیتی ونے وت جلا کے راک کیتا ونے، وت زندگی دیتی ونے وت جلایا ونے، علی علی کرنا چھٹ بھی نہیں سکدا، ہو ہی نہیں سکدا۔ انہاں نے پاسے نے کہیا دین اچھا جلدی کرو وت میسم تیمار دی زبان کٹ دیو، جنا زبان کٹی جن دا نام ہے۔ اس ویلے علی دے دیوانے مستانے دے چہرے تے مسکراہٹ آئی ہے، مسکرا کے انہاں نے پاسے نے کہ جرا میں میسم تیمار گل کیڑی کرن دے جے ویلے محبوب دا صدقہ دیا
ਹਾਇਓ ਨਾ ਹੋਵੇ ਆ ਸ਼ਾਮ ਜਿਹੜੀ ਆਦੀਆਂ ਹੁਸੈਨ ਮੈਂ ਸੁਣਿਆ ਸ਼ਾਮ ਦੇ ਬਦਮਾਸ਼ ਲੋਗੇ ਭੈਣ ਵੱਡੀ ਪਰਦਾ ਰਹੀ ਮੁਤਮਈਨਾ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੇ ਆਸੂ ਆ ਗਏ ਹੈਰਾਨ ਬਾਦ ਜਿਹੜੇ ਅਦਬ ਦੀ ਜਾਤਰੀ ਸੁਣ ਕੇ ਰੋਂਦੇ ਰਾਜਨਪੁਰ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਹੋਵੇ ਦਰਦ ਕਿਹੜਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸ਼ੀਆ ਕੌਮ ਨੂੰ ਕਬਰ ਦੀਆਂ ਕੰਨਾਂ ਤੇ ਰੋਂਦਾ ਸੀ ਥੋੜਾ ਆਵਾਜ਼ ਵਧਾ ਮੇਰੀ ਜਾਨ ਆਓ ਮੈਂ ਸੈਦ ਸੈਨਾ ਹੀ ਕੋ ਦਰਦ ਹੈ ਜਿਹੜਾ ਸ਼ੀਆ ਕੌਮ ਗੁਰੂਏ ਦਾ ਅਸੀਂ ਦਰਦ ਕਿਹੜਾ ਮੈਂ ਦੱਸਣਾ ਉਹ ਨਹੀਂ ਜੋ ਅੱਜ ਗਏ ਬਾਜ਼ਾਰ
सजदे रहन दरबार तबल वजदे रहन लोग पींदे रहन शराब जना बाजार ते दरबार सज गए कमीने हुक्म ने कहदन अली दियां धियां नु घिलाओ पिन के पढ़ना सही दादा शाम अली सैन को बीबी इतना असर देवे इतना दर्द देवे आजादार एक दफा इतनी है चकरन जेंदी धूप ते कबर है ना तेरी माँ रुल मोई दी इन्हें दे हक की दुआ चकरे जन बाजार है शाम द पहला जाओ काया है हुसैन बिस्मिल्लाह जिंदगी हो हुसैन दी चार साल दी दी भुप्पी दे गुमा लिए भुप्पी अम्मा मैं कुदस आए केड़ी जाए त्राय दफा पुत्रां दी जिंदगी हो बीबी पूछाए आली अभी भी कोई जवाब नहीं दिता बीबी आदि भुप्पी अम्मा यतीम समझ के मेरे सवाल का जवाब दे मैं जो पूछ दिया है केड़ी जाए आया रो मने तकरीब बन के है कर छोड़े उस वेले हुसैन दी भेड़ रोंदी रोंदी मिट्टी ते बह गई है मासूमा गुहाना पता लगा मदीने दे वसदे कैदी बन के आ गए जिन्हें बहन दे आशिक लोग ओवर सुनेना तेरा पता लगा मदीने दे वसदे कैदी बन के आ गए ना कदमा ते वापस वली है इंदा पूछ दिए बाजार गईया मैं खुश गईया मैं रोंदी रही क्यों वली है इंदा दीवानी रो के जे क्या ना समय हिन कैदी शहर मदीने Yes, it is.